علیہ السلام نے فرمایا او جڑا ایک روزہ چھوڑیا ہے پوری زندگی دوبارہ او روزہ رکھدا رہے گا، اس روزے دے اجر و ثواب نو نہیں پہنچ سکے گا۔ اتنا بڑا اجر و ثواب ہے، اتنا بڑا اللہ اجر و ثواب عطا کرے گا۔ فرمایا جان بوجھ کر کے ایک روزہ چھوڑیا، قیامت تک روزے رکھدا رہے، جیڑا وہ ایک روزے دا ثواب ہے وہ قیامت تک بندہ پورا نہیں کر سکتا۔ اور روزے دا ثواب اللہ فرماندے نے میرے فرشتے ہو نماز کوئی پڑھدا ہے اودیاں نمازاں نو لکھ دے جاؤ، صدقہ کرن والا ایدے صدقے نو لکھ دے جاؤ، مسجد دے اندر آ کر کے نمازاں پڑھن والا ایدیاں نمازاں لکھ دے جاؤ۔ روزے دی واری آئی، اللہ فرماندے نے میرے فرشتے ہو رک جاؤ، اج روزے دار جانے تے میں رب جانا، روزے دا اجر تسی نہیں دے سکدے، روزے دا ثواب تسی نہیں دے سکدے۔ کائنات دے لوگوں پتہ چلیا کتنا کو بڑا اجر ہوئے گا، جیدا اجر اللہ دے فرشتے نہیں لکھ سکتے، جیدا ثواب ہے اللہ دے فرشتے نہیں لکھ سکتے۔ اس واسطے اس روزے دا مقام کتنا ہوئے گا، اللہ فرماندے نے میرے فرشتے ہو تسی رک جاؤ، تسی روزے دا ثواب نہیں لکھنا، میں رب جانا تے روزے دار جانے۔ اے روزے رمضان المبارک دے مہینے نو اللہ نے بڑیاں عظمتاں دتیاں نے۔ رمضان المبارک دا مہینیاں چورم زان شان والا اے، گناہگار بندے بخشوان والا اے، مہینیاں چورم زان شان والا اے، گناہگار بندے بخشوان والا اے۔ روزے رکھے رب دے قریب ہوواں گے، افطاری ویلے بڑے خوش نصیب ہوواں گے۔ روزے رکھے رب دے قریب ہوواں گے، افطاری ویلے بڑے خوش نصیب ہوواں گے۔ ساواں کیڈا سوہنا او اذان والا اے، گناہگار بندے بخشوان والا اے۔ جن مومنانو سحریاں کھوائی جاؤ گے، ثواب اونے روزے آندے پائی جاؤ گے، ثواب اونے روزے آندے پائی جاؤ گے۔ روزہ تے جہنم تو بچان والا اے، گناہگار بندے بخشوان والا اے۔ رمضان المبارک دا مہینہ رمضان المبارک دا مہینہ اے دے اندر کسے دی افطاری کرواؤ